بڑی فرمائش مینوں آئی ہے، حضرت داحیہ کلبی والا واقعہ سناؤ۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم گزرے تے کوئی سوہنا جیہا نوجوان میرے نبی نوں ملیا، ایڈا سوہنا کہ علامہ بدر الدین عینی فرماندے نے چہرے تے نقاب رکھدا اے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ مدارج النبوہ چ فرماندے نے، اتنا حسین کہ عورتاں دروازے پچھے چھپ کے اوہدا رستہ اڈیکدیاں کہ کدوں گزرے تے ویکھ لے۔ اوہ کنا کو سوہنا ہووے گا جیہڑا میرے نبی نوں سوہنا لگا ہووے گا۔ رات نوں میرے کریم نے دعا کیتی، عرض کیتی، اللہم ارزق الاسلام تحیۃ قلبی۔ عرض کیتی، یا اللہ، ایڈا سوہنا بنایا تے دوزخ چ ساڑن لئی بنایا؟ اینوں میری غلامی عطا کر، مینوں جنت دا وارث بنا دے۔ رات نوں دعا کیتی تے صبح داحیہ کلبی روندے ہی میرے نبی دے قدماں چ آ گئے۔ عرض کیتی، سوہنیا، میں 700 افراد دے قبیلے دا سردار ہاں۔ اوہ پیغام سناؤ جیہڑا اللہ نے دے کے بھیجیا۔ میرے نبی نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ عرض کیتی، سوہنیا، میں کلمہ تے پڑھ لواں، مگر میں گناہ ہی اینے کیتے نے، تیرے رب نے مینوں معاف ہی نہیں کرنا۔ میرے آقا فرمایا، تو میرا کلمہ پڑھ، جیہڑا میرے نال ہو جائے نا، میرا رب نال ایگریمنٹ ہے، رب اوہنوں کچھ نہیں کہندا۔ اوہنے کلمہ پڑھیا تے رو پئے۔ حضور نے فرمایا، ہن کیوں رونا ہے؟ عرض کیتی، یا سید العالمین، اجے بھی اک گناہ یاد ہے، تیرے اللہ نے اوہ نہیں معاف کرنا۔ میرے کریم نے فرمایا، تو اوہ بھی سنا۔ عرض کیتی، میں جیہڑے قبیلے دا سردار ہاں، اسی پتر پالنے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہاں۔ تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ اج بھی کئی ظالم لوگ ایسے نے نا، اوہ تساں ویکھیا نا میانوالی دا نوجوان جنہیں 2-4 مہینے پہلے 7 مہینے دی بیٹی نوں پنج گولیاں مار کے قتل کر دتا کہ پتر کیوں نہیں ہویا۔ کئی ظالم ایسے نے، کسے دے گھر اک، دو، تن، چار بیٹیاں ہوون تے کہندے نے، بڑا افسوس ہویا، تہاڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ او ظالما، تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکاں دین آئے سن۔ اللہ فرماندا، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماندا، میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ اللہ فرماندا، واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت۔ اللہ فرماندا، قیامت نوں بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پچھن گیاں، بابا، مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کول کوئی جواب نہیں ہووے گا۔ عرض کیتی، میں 70 بچیاں دفن کر کے آیا۔ میرے نبی زار و قطار رو پئے۔ جبریل آ کے عرض کیتی، یا رسول اللہ، اللہ فرماندا، اینوں کہہ دیو پچھلیاں دی معافی ہے، آئندہ نہ کریں۔ داحیہ پھر رو رہے، میرے آقا فرمایا، ہن کیوں رونا ہے؟ عرض کیتی، سوہنا، اجے بھی اک گناہ یاد، تیرے رب نے اوہ نہیں معاف کرنا۔ فرمایا، اوہ بھی سنا۔ عرض کیتی، یا سید العالمین صلی اللہ علیہ وسلم، میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسے ہندوستان دے ملک وچ کئی سال لئی تجارت واسطے جا رہیا۔ تے بیوی نوں کہہ کے گیا، جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیویں۔ یا رسول اللہ، میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدوں گھر دا دروازہ کھٹکایا، اک چھوٹی جہی بچی دروازہ کھولیا تے مینوں پچھدی ہے، تو کون ہے؟ میں پچھیا، تو کون ہے؟ دھیاں والے بیٹھے ہو، انہاں دھیاں نوں پیواں تے علامہ صاحب بڑے مان ہوندے نے۔ اے عید دے دن گزرے نا، کدے غور کر کے ویکھیا جے، چھوٹیاں وی ہوون نا تے ویراں توں کپڑے نہیں منگدیاں، جتی نہیں منگدیاں، ابو کولوں منگدیاں، کیونکہ دھیاں دا مان باپ ہوندے نے۔ دھیاں دا مان باپ ہوندے نے۔ پیو جیوندے ہون تے انج لگدا جویں سارے بازار دے کھڈونے ہی میرے نے۔ میں جیہدے تے ہتھ رکھنا، ابو نے لے دینا۔ دعا کریا کرو کوئی یتیم نہ ہووے تے کسے دے سر توں باپ دا سایہ نہ جاوے۔ او یار، اج بھی کوئی بھائی اپنی بہن نوں جھڑک مار دیوے نا، تے وڈیرا جیہا باپ تڑپ کے کہندا، خبردار، میری دھی نوں کوئی جھڑک نہ مارے، تہاڈا کجھ نہیں کھاندی، ایہدا پیو اجے جیوندا ہے۔ اس ویلے دھیاں دے مان پیواں دی ذات تے ودھ جاندے۔ او بیٹی نوں اپنے باپ تے خورے کنا کو مان سی، جنہیں ابو اجے ویکھیا بھی نہیں۔ اوہنوں خیال تے آؤندے ہون گے نا، ابو نے اتنے سالاں دے بعد آؤنا تے میرے لئی کھلونے لے کے آؤن گے، ابو میرے واسطے کپڑے تے جوڑے تے جتیاں لے کے آون گے۔ او بیٹی جنہیں باپ ویکھیا ہی نہیں۔ داحیہ کلبی پچھیا، تو کون ہے؟ تے بچی بڑے مان نال کہن لگی، آؤن والیا، میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اپنے بابا دی بیٹی ہاں، میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کیتی، سوہنیا، میرے لباں چوں نکل گیا، جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں واں، میں اس گھر دا مالک ہاں۔ عرض کیتی، کملی والیا، میں آکھیا بچی نے میریاں لتاں نوں جپھا مار لیا۔ تے رو کے کہن لگی، بابا، کتھے ٹر گیا سیں؟ میں تے تیریاں راہواں ویکھدی رہی آں، میں تینوں واجاں ماردی رہی آں۔ عرض کیتی، کملی والیا، بچے نوں دھکا ماریا۔ اپنی بیوی نوں پچھیا، کون اے؟ اوہدی ماں نے ہتھ جوڑ لئے تے رو کے کہن لگی، دائیا، ماریں نا، کیہڑی بیٹی اپنی ماں دی جان اے۔ عرض کیتی، سوہنیا، بچی دی صورت میرے نال ملدی اے، اینی پیاری بچی میرے خون نے کولا ماریا۔ دل کیتا بیٹی نوں سینے لا لواں، فیر خیال آیا لوکاں آکھنا اے ساڈیاں دفن کردا رہیا ایں، اپنی نوں سینے نال لگا کے رکھیا اے۔ میں اپنی بی بی نوں آکھیا اینوں تیار کر، دفن کر آواں، کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کیتی، سوہنیا، دی ماں نے قدم پھڑ لئے، کہن لگی، دائیا، ماریں نا، ایہدی ماں مر جائے گی، بڑے چاواں نال پالدی رہی آں۔ عرض کیتی، سوہنیا، بی بی نوں دھکا ماریا، اپنی بیٹی نوں لے کے جنگل ول جا رہیا۔ اوہ بیٹی راہ چ میرا منہ چمدی اے، مینوں پیار کردی اے، نالے کہندی اے، بابا، کتھے ٹر گیا سیں؟ میں تے تیریاں راہواں ویکھدی رہی آں، میں تینوں واجاں ماردی رہی آں۔ جدوں لوکاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نیں، میں تینوں بڑا یاد کردی رہی آں۔ کہن لگی، بابا، میں بچیاں نوں کہندی ساں، بابا آؤن گے، میں نانکے جاواں گی، میرے بابا کھلونے لے کے آؤن گے۔ کہن لگی، بابا آ گیا ایں، آ جا نانکے چلنے آں، آ جا مینوں کھلونے لے دے۔ بابا جوڑے لے کے نہیں آیا، مینوں جوڑے لے دے۔ عرض کیتی، سوہنیا، میں بچی نال بولدا ہی نہیں۔ کملی والیا، جنگل آیا، بچی نوں دھپے بٹھا کے اوہدی قبر کھود رہیا۔ اوہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کردی اے، مینوں پانی پلاندی اے، نالے کہندی، بابا، چھاویں آ جا، بڑے سالاں دا تھکیا آیا ایں، آ جا گھر چلنے آں۔ عرض کیتی، سوہنیا، میں بچی نال بولدا ہی نہیں۔ اولاداں والیو، اج وی ادھی رات ویلے باپ گھر آوے، پتر سوں جاندے نیں۔ اج وی دھیاں پیواں دیاں راہواں اڈیکدیاں نیں۔ اج وی باپ گھر آوے، کوئی نصیباں والا پتر باپ دے سینے لگدا اے۔ اج وی دھیاں دوڑ کے پیواں نوں جپھے مار لیندیاں نیں۔ عرض کیتی، کملی والیا، قبر تیار اے، بچی قریب آئی، میں اوہنوں قبر چ دھکا ماریا، بچی دیاں چیخاں نکل گئیاں۔ میں مٹی پاندا رہیا، اوہنے نکے نکے ہتھ جوڑ لئے، کہن لگی، بابا، ماریں نا، میں تے تیریاں راہواں ویکھدی رہی آں۔ وے بابا، ماریں نا، جے میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواں گی۔ تے بابا، ماریں نا، میں جوڑے وی نہیں منگدی۔ بابا، ماریں نا، میں کھلونے نہیں منگدی۔ بابا، ماریں نا، اکو جوڑے چ زندگی گزار دیواں گی۔ عرض کیتی، سوہنیا، میں مٹی پاندا رہیا، اوہ بابا بابا کردی رہی۔ عرض کیتی، کملی والیا، میری راتاں دی نیند مک گئی آ، میرے دناں دا آرام ختم ہو گیا۔ اج وی رات نوں لیٹنا، کناں چ اوہدیاں بابا بابا دیاں آوازاں آندیاں نیں۔ عرض کیتی، سوہنیا، اوہنے نکے نکے ہتھ جوڑے، کہن لگی، بابا، ایہہ وی نہیں کہندی ماریں نا، تیری بیٹی مر جا، پر جاندی وار دس جا میرا قصور کی اے؟ عرض کیتی، سوہنیا، ترس نہ آیا۔ میں مٹی پاندا رہیا، آسمان ول ویکھیا، کہن لگی، نیلی چھت والیا، انہاں بیٹیاں نوں پیدا ہی کیوں کرنا اے؟ کدوں تک مردیاں رہواں گیاں؟ کہن لگی، ربا، میں سنیا تیرا اک نبی آؤنا اے، اوہنے آ کے بیٹیاں نوں سینے نال لاؤنا اے۔ کہن لگی، وے آؤن والیا، ذرا جلدی آ جا، دھیاں مر چلیاں نیں۔ عرض کیتی، سوہنیا، بچی دفن ہو گئی۔ میرے آقا نہ روئے۔ سرکار دی داڑھی مبارک تر ہو گئی۔ صحابہ دھاڑاں مار کے رو رہے۔ کسے آکھیا، داعیا، چپ کر جا، کیوں پیا نبی نوں رلانا ایں؟ میرے آقا نے فرمایا، داعیا، اک واری فیر اس بیٹی دی گل سناؤ، جیہڑی محمد دیاں اڈیکاں ای کردی ٹر گئی۔ میرے آقا نے دوسری واری گل سنی تے فرمایا، اک واری پھر سناؤ۔ تن واری گل سن کے میرے کریم نے فرمایا، سنو جیہڑے بیٹیاں نال پیار نہیں کردے۔ سید عالم نے فرمایا، جنوں رب دو بیٹیاں دے، اک حدیث چ فرمایا تن بیٹیاں، اک حدیث چ فرمایا دو بہناں دے۔ فرمایا، میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کر کے، جوان کر کے شادی کرے، او قیامت نوں جنت وچ میرے اتنا قریب ہووے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے۔ جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی، دھیاں نوں بھی عزتاں ملیاں، بھر گئے کاسے خالی۔ پتہ لگیا اے او بوہا ہے جتھے جنت ملدی ہے، کتنا بھی بڑا گناہگار آ جائے، جنت تے مصطفیٰ تے آ کے ملدی ہے۔ اللہ رب العزت دی بارگاہ اقدس وچ دعا ہے، اللہ میری تہاڈی حاضری نوں قبول فرمائے۔ تمام انجمن تحریک لبیک دے تمام اراکین، اللہ تمام نوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔